ربا مخلوق تیں عجیب چا بنائی۔ حاجی زمان صاحب، کلو صاحب، ربا مخلوق تیں عجیب چا بنائی اے، عجیب چا بنائی اے۔ کوئی تیڈا باغی اے تے کوئی سودائی اے، کوئی سودائی اے۔ کہیں ساری عمر نہ نیتی۔ سبحان اللہ۔ او کہیں ساری عمر نہ نیتی، کئی لبھدے نیں وچ مسیت تے شوق اذان دا کون کرے انکار، تیریاں شاناں دا کون کرے انکار۔ ہندو ہووے، مسلم، سکھ یا عیسائی اے۔ اچا، اچا، اچا۔ اوئے میرا 14ویں صدی دا مسلمان بھرا، اوہدا شکر کر جو اپنے اگوں تینوں جھکا کر سی۔ انج نہیں سکا پتھراں دے بتاں دے اگوں جھکا سی۔ میرے تے توجہ کریں حاجی زمان صاحب۔ ہندو ہووے، مسلم، سکھ یا عیسائی اے، سارا آکھے قالوا بلیٰ، توں ہی ساڈا رب اے۔ ہاں، تے انکار جیہڑا کیتا، ذرا مصرعے تے چاچا میرو توجہ کرے نا، لکھن والے ہی کمالاں کیتیاں۔ ہندو ہووے، مسلم، سکھ یا عیسائی اے، مولا تیری یاد ہر ہک نے منائی اے۔ ہے تیرا نور تجلی، کوئی رام کرے، کوئی اللہ، تے فرق ایمان دا کون کرے انکار، تیریاں شاناں دا کون کرے انکار۔